اس کلام تو فوراً بعد وقت نو ملودے خاطر رکھنا ہے، فقط ایک شعر میں حضرت بہلول دنا دی بارگاہ وچ پیش کرنا ہے تے پھر اجازت او توجہ آل بیت اطہار نال جڑا بندہ پکی سچی محبت رکھدا ہوئے سجا ہاتھ بلند کر کے سبحان اللہ بولن دی اجازت، سلامت رہو، بڑی مہربانی۔ شکر ادا اور بھائی عمر حیات صاحب یقین کرنا میں اپنی حاضری چ عمر کی شعر پیش کر رہا ہوں، اے بیڑا پانی تے چھلدا ہے جی بھی، اے بیڑا پانی تے چھلدا ہے لیکن میں ایک ایسے بیڑے دا ذکر پہ کرنا جڑا پانی تو بغیر چھلیا ہوئے، اور ذرا توجہ کرنا، صدقے جاواں پانی باجرے وچوں، صدقے جاواں زمین زندہ ہے، ہاتھ بلند کر کے بڑی مہربانی، بن جا خدمت گزار تیرا بچہ دا، سچ تے کوڑ دا چلیا پھر نروار کری، سچ تے کوڑ دا چلیا پھر نروار کری،
نگار علی دیا بچیاں دا بن جا خدمت گار. کلام دا آخری شعر پیش کرن لگا. بڑی مہربانی, دل روح دماغ حاضر رکھنا. آل بیت جی میں ضرور پڑھنا, ذرا توجہ کرنا. آل بیت اتحار دی محبت کسے اکھ چوں آنسو آ جائے, اس تو بڑا شعر میرے کول کوئی نہیں. آنسو آ جائے تے لوگ اعتراض کر دیں, تابش بھائی تسی روندے ہو, رونا نہیں چاہیے. لیکن میں گزارش کرنا چاہنا کہ میں بندہ کم سے کم کیوں رونا, اپنے ضمیر دی آواز تھوڑے تک پہنچانا چاہنا. بڑی مہربانی سماعت کرنا اور آئندہ تو مقصد بھی بنانا. آؤ توجہ کرنا. تابش بہار